اوہدی فوٹو لے لو۔ جی سجنو، ایس ٹائم جا رہے سی اسیں گردوارہ پنجا صاحب حسن ابدال، اور رستے دے وچ اسیں رکے آں بیرہ انٹرچینج تے، بیرہ ریسٹ ایریا دے وچ۔ تے پروہنے آ ساڈے نال کینیڈا توں آئے، تے کوئی چنگا ایہناں نوں لگیا اے، تے جاندے آں ایہناں دے کولوں کہ کی چنگا لگیا اے۔ پہلے تسیں دسو بھین جی، کنج دا لگیا سارا ایریا تے؟ بڑا لما پینڈا سیگا تے ایدھر ویکھیا کہ سجے ہتھ بہت ودھیا ریسٹ روم اے ایتھے اوپر گئے تے مینوں بہت بہت ہی ودھیا لگ رہیا، کیونکہ ریسٹ روم نہیں اے جاں ریسٹ ایریا نہیں اے، اک بہت وڈی سلطنت اے جیہدے وچ ایدھر بہت سارے ریسٹورنٹس نیں اینڈ بیٹھ کے لوکاں دے کھان لئی وی اے۔ تے کینیڈا دے وچ اسیں 200-300 کلومیٹر لنگھیے تاں جا کے ریسٹ آؤندی ہوندی اے۔ تے اوتھے اک سٹور ہوندا اے تے نال ساڈے گیس پمپ ہوندا اے، گیس سٹیشن ہوندا اے، تے اوہ وی اک چلو ودھیا چیز اے، بٹ ایہہ تاں بہت بہت زیادہ اینا وڈا بنایا کہ مینوں لگدا کہ پورا پلازے دا پلازہ۔ جنڈ صاحب، کیویں دا لگیا؟ ہاں، بہت ودھیا لگا جی۔ ایہہ جدوں انٹری کیتا اسیں ایس پلازے دے وچ، تے مینوں تے کینیڈا دی فیلنگ جیہی آئی کہ جس طرح اسیں اوتھے کسے ریسٹ ایریے دے وچ کھڑے ہوئیے۔ ایتھے آن کے جدوں ریسٹورنٹ دے وچ چاہ کافی پیتی آ، پکوڑے کھادے، اوہ وی ودھیا لگے۔ تے ودھیا گل مینوں ایتھے سامنے بک، ٹوائز، CD، mobile shop وی نال ہی ایتھے۔ تہاڈی دلچسپی دی چیزاں وی ہن۔ کیویں لگیا جی جگدیش کور جی؟ بہت ودھیا لگیا جی، بڑا نیٹ اینڈ کلین آ، کوئی ایتھے سانوں گندگی نہیں نظر آ رہی تے کھانا وی بڑا اچھا سی، پکوڑے کھادے تے چاہ پیتی تے مزہ آ گیا۔ جی داس جی۔ ہاں جی، اسیں بیرہ صاحب ایتھے مارکیٹ چ آ تے ایہہ لگ رہیا بئی جس طرح اسیں باہر کتے جا کے رکدے آں نا، اسیں جدوں لانگ ڈرائیو تے جائیے، 300 کلومیٹر، 400 کلومیٹر، اوہ وی ایس طرح ہی کتے جگہ بنی ہوندی اے تے جتھے کھان پین دا پربندھ ہوندا۔ مینوں تے آہ چاہ کافی پی کے اپنا کینیڈا یاد آ رہیا، کیونکہ اوتھے بڑے وڈے وڈے مگ کافی دے ملدے آ۔ ہاں، ہاں۔ ایہہ نہیں کہ چھوٹی جیہی چاہ۔ دوسری گل ایہہ اے کہ اسیں جدوں واش روم چ گئے آں، بڑے کلین۔ اچھا۔ ہاں، دو چیزاں میں دیکھدا ہوندا جتھے وی جا کے، اک واش روم، اک کچن۔ ایہہ دو چیزاں توں پتہ جے اوہ پاس اے تے فیر پاس۔ ہاں، ایہہ دو ہی چیزاں، صفائی اے، it means کہ صاف اے۔ بہت ودھیا لگا جی۔ ریٹس the کنج دا لگیا؟ ریٹ چلو جی، جس طرح پاکستان دی ہیگی اے کرنسی ڈی ویلیوایشن بہت اے، سانوں تاں باہر دے مطابق تے ٹھیک لگدا اے، تے جیہڑے پاکستانی ہون گے اوہناں لئی تے زیادہ ریٹ لگنے۔ تسیں کجھ کہنا چاہندے او؟ میں کنکلوڈنگ گل کرنا چاہندی آں کہ سڑک دے کنارے تے بنیا ایہہ ایڈا وڈا وشال ریسٹ روم جگہ جیہڑی اے، بہت پربھاوت کیتا اے۔ پر جدوں اسیں اندرونی ایریے دے وچ گئے آں، اوتھے جو کجھ ویکھیا، لگدا کہ جے اوہناں جگہ تے وی ایہہ کجھ سارا کجھ ہو جاوے تاں فیر تاں زندہ باد، زندہ باد ہی اے۔ سو لوڑ اوس کھیتراں ول، اوس ایریے ول، اوہناں گھراں ول، اوہناں جھگیاں ول وی دھیان دیو۔ ہاں، بہت اچھی گل۔ ہن اسیں دو ویز دے وچ اس گل نوں کردے آں۔ اک تے ہوندا اے کہ ہر کنٹری دے اندر کجھ اچھا ہوندا اے، کجھ برا ہوندا اے۔ جیہڑے باقی روڈز تے گئے او، اوہ کنج دے لگے تے ایہدا تے باقی ایریاز دے، موٹروے اور ایہناں ریسٹ ایریاز دا، ایہناں دا کتنا فرق اے؟ کیا ایہہ کوئی کلاس ڈفرنس جیہڑا اے اوہ ایتھے قائم اے یا کوئی تہانوں کجھ ہور نظر آندا؟ ہاں، بالکل۔ جدوں اسیں لاہور توں نکلے آں تے ایدھر نوں آئے موٹروے، اوہدا ایہہ سی جیویں کہندے ہوندے نا کہ پانی دے اپر کوئی چیز تیردی آؤندی اے۔ ہاں۔ بہت ودھیا سڑک، بہت خوبصورت اے تے مینوں لگدا کہ جدوں کوئی باہروں آؤندا تے اوہنوں ایہو ایریا وکھایا جاندا۔ اسیں کہواں گے خوش قسمتی میری اے جاں اوہناں لوکاں دی بدقسمتی اے کہ سانوں اوہ علاقے وی ویکھن دا موقع مل گیا جتھے حالت اجے اونجھی اے جیہنوں کدے وی شاید سرکار دا دھیان نہیں کرنا۔ سو اسیں کہہ سکدے آں کہ اجے مکس اپ اے، اوہناں رورل ایریاز نوں وی بہتر کرن دی لوڑ اے۔ صرف ایہہ نہیں کہ چند روڈز راہیں تسیں اپنا فیس بہتر کر لو۔ مینوں تاں انج لگدا کہ جیویں صرف گردواریاں نوں گردواریاں نال جوڑن واسطے جاں لوکاں دے جیہڑے ٹورز والے ہوندے نیں، ٹورسٹ آؤندے نیں، اوہناں لئی شاید ایہہ چیزاں بنائیاں گئیاں نیں عام لوکاں واسطے۔ نہیں، اوہ تسیں کہہ سکدے او، سوچ سکدے او، لیکن ایہہ چیزاں موٹروے اس توں پہلے the plan اے۔ ٹورازم ول پاکستان دا خیال اجے تک نہیں آیا۔ جنڈ صاحب، کجھ تسیں ایڈ کرنا چاہ رہے او؟ میں ایہہ محسوس کیتا کہ ایہہ موٹروے، جیویں گرچرن نے دسیا بئی بہت ودھیا تے پانی وانگوں گڈیاں چلدیاں، جس طرح پانی دے ککھ دا انتر تردا جاندا ہیگا۔ جی، جی۔ پر جدوں ریموٹ ایریاز دے وچ گئے ہیگے آں، پنڈاں دے وچ گئے آں، یا مطلب ننکانہ صاحب توں جدوں ایدھر نوں اسیں آ رہے سی، اوتھے وی اک تھاں تے دیکھیا تے میرا اک اوہ جیہڑیاں سڑکاں جیہڑیاں نیں، اوہ وچ ٹٹیاں بھجیاں نظر آئیاں۔ تے جے موٹروے نیں ودھیا بنے تے اوہناں سڑکاں دی ریپیئر وی کرنی ضرورت ہیگی آ، تاکہ اوتھے گڈیاں وی ٹھیک چلن تے لوکاں نوں سہولت ہووے۔ تاکہ وڈے شہراں دے نال نال جیہڑے پنڈاں والے ہن، اوہناں واسطے وی کجھ سکون ملے، اوہناں نوں وی روڈز اچھے ملن۔ ٹھیک اے، چلیے جی اگے۔ آؤ جی فیر چلیے ہن آپاں واپس ای۔ نال نال کجھ جیہڑے نہیں دیکھ سکے، تسیں تے دیکھ لیا اے، تے اوہناں نوں وی دکھا دئیے۔ آؤ، آؤ اگے چلیے۔ اسیں پھر رہے آں ایس ویلے بیرا انٹرچینج تے، اور ایہہ ہے ریسٹ ایریا۔ KFC، salt and paper. ہاں جی، ہارڈیز اور میکڈونلڈ سارے، آلریڈی جتنے وی وڈے برانڈ نیں ایتھے تہانوں ملن گے۔ کینیڈا امریکہ چ جیہڑیاں چین ہیگی آ، اوہ ایتھے وی اوسے طرح ای۔ امریکہ دے وچ وی ایدوں وڈے وڈے مال ای ہوندے نیں، اوتھے گیس سٹیشنز بالکل اوہو جیہی کاپی ہے۔ ایتھے آ کے تہانوں لگدا اے کہ کینیڈا دے نیڑے نیڑے دے ایہہ ریسٹ ایریاز۔ بالکل اوہ فیلنگ ہاں۔ آ رہی اے۔ تے ایتھوں دے لوکاں نوں ایہہ یتن کیتا دین دا کہ اسیں انج دا وی سرج سکدے آں۔ ہاں، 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 ہاں۔ مطلب جے ودھیا ایہو جیہا سرجیا تے جیہڑے دوسرے ایریا جیہڑے ہیگے آ، لیس ڈویلپڈ جیہڑے ہیگے آ، اوہناں نوں وی ڈویلپ کرن دی ضرورت ہیگی آ۔ بالکل صحیح کہندے او کہ اوہناں نوں نہیں بھلنا چاہیدا۔ صرف ایہہ نہیں کہ دو چار موٹر ویز بنا کے تے اوہناں نوں دکھایا جائے۔ جی، جی، وعلیکم السلام۔ میں ٹھیک ٹھاک۔ ہاں جی۔